لله نحمده ونستعينه ونستعينه ونستغفره ਮਜ਼ਾ ਰਹਿਣ ਦਾ।
حضرت صاحب رضی ہے کہ اللہ تعالی اپنی ذات وچ صفات وچ تے عبادات وچ لا شریک کی اس تو علاوہ کسے دی عبادت نہیں ہو سکتی اور حقیقی مالک اور مددگار بھی اللہ ہی ہے، حقیقی عالم الغیب سمیع و بصیر بھی اللہ ہی ہے، مگر اللہ اگر قرآن پڑھیا جائے تو اللہ تعالی اپنی بعض صفتاں بندیاں نوں عطا کرتا ہے، اپنی صفات دا فیضان اللہ بندیاں نوں بھی دیندا ہے، یعنی جیڑیاں اودے وچ صفتاں نے اس بندیاں وچ وی پائیاں، صبر نال سکون نال سن لو میں کیا پا جی، اوئے پا نہ کھڑیا میری گل سن یار، تسی موبائل کھڑ کے او نہ پڑھنا پڑتا، کیوں نہیں سونی سی اواں اوتے پیر رکھے جی، گوٹی نہ بنایا جی، میں لا لیا اس نے بنا لیا، تھک جانا ہے اس کو رینج کر لینا، تسی میرے ال دھیان کرو، اللہ اپنیاں بعد صفتاں دا فیض اپنیاں بندیاں عطا کر، ہن میں نہیں پتہ اب تقریر تیرے وسیراں والے تے اونچی ہے یا انہاں دے لیول ہو سکدا ہے، تسی اکھو ساڈے ذہن تے اونچی تقریر ہے، ایڈی تہاڈا ذہن نیواں ہونا نہیں چاہیے، میرے خیال نال پر میری گل سمجھنی چاہیے، جے تو نہ سمجھے دوبارہ سمجھ، اللہ لا شریک عبادت اولا شریک، جیڑیاں اللہ وچ صفتاں نے، مثلا میری صفت بولنا، سننا، ویکھنا، چلنا، پھرنا میری صفت ہے، میرے وچ صفت ہے، تو میں اے صفتاں اللہ عطا فرمائیں، اگر میں ونا تے اللہ دی عطا عطا کردا تھک نال ونا جو واپس لینا چاہے تے ان دے وچ ایک رمز ہے جس تو تانے گل دا سمجھانا، پہلے قران سنو اللہ بابی اندے نہ بالا دوسرا کوئی کر ہی نہیں سکدا گل بنائی ہے نہیں، میں تو قران دی یاد سنا، عزیز پیارے میرے اللہ قرآن وچ فرمان سبحان الذی اسرا بعبدہ لیلاً من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. سمیع البصیر، اللہ سمیع بھی ہے اور بصیر بھی ہے، یعنی سندا بھی ہے تکدا بھی، اللہ سندا بھی ہے تو ثابت ہویا کہ سننا اور تکنا اللہ دی صفت، سننا اور تکنا اللہ دی صفت، اے اللہ دی صفت، آؤ ہن اللہ دے قرآن دی دوجی آیت سنو، اللہ فرماندے اننا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیه فجعلناه سمیعا بصیرا، اللہ فرماتے ہیں اننا خلقنا الانسان من نطفة
نے انسان کو نطفے سے پیدا کیا ہے من نطفت امشاج جمع ہوئے نطفے سے پیدا کیا ہے فجعلناہو سمیعاً بصیراً اور ہم نے اس انسان کو بھی سمیع اور بصیر بنا دیا پہلی آیت چلا فرمایا کہ اللہ سمیع اور بصیر ہے تو دوجی آیت چلا فرمایا بندہ بھی سمیع اور بصیر ہون اللہ دی صفتے ویکھنا تے سننا سماعت اور بسارت اللہ دی صفتے لیکن اللہ فرماندا ہے میں اپنی یہ صفت اپنے بندے نو عطا فرمائی فجعلناہو سمیعاً بصیراً ہم نے اس انسان کو سمیع اور بصیر بنایا ہے تو اگر اب ہم کہیں کہ بندہ سمیع اور بصیر ہے تو پھر شرک تو نہ ہو توجہ ہے کہ نہ اگر اسی آکھئے کہ بندہ سمیع اور بصیر ہے تو مولوین کیوں کڑو لوٹ رہے کہ شرک پہ کرتے ہو کوئی اللہ سمیع اور بصیر ہے تو بندے نے بھی مان لیا جائے میں کیا سا کتھو منیا ہے بنا نہ لے فرمایا ہے میں بنایا ہی سمیع اور بصیر بیٹا جی فرق کیا ہے بابا جی فرق کیا ہے فرق ایوے اللہ سننتے تکڑنے چھ کسے دا محتاج نہیں اسی سننتے ویکھنے چھ وہ دے محتاج انہوں کسے نے یہ صفتہ نہیں دیتیاں وہ دیا ذاتی نے سانو اس نے عطا فرمائیا مسئلہ پورا بنا کے کرنا ہے منجانا نہیں مسئلہ پورا بنا کے لے پھر تو اگر سمجھا دینا ہی کوئی ایک بات زیادہ نہیں کرنا اللہ اپنی یہ صفت سننا لی بکھنا لی اپنے بندے نو عطا کیتی ہے یہ دا مطلب ہے جی ایک ہی صفت بندے چ بھی ہوئے تے اللہ بچ بھی ہوئے تے شرک ہن دوسری ہے عزیزانِ دیوکار اللہ دا قرآن فرمائے وَلِلَّهِ مِیرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِلَّهِ مِیرَاثُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ آسمان دی وراثت اللہ دی زمین تے آسمانہ دی وراثت کی دیئے پاک پار لیا ہے جیڑے جاٹ زمیندار بیٹھے ہو توجہ ہے اللہ فرما دے وللہ میراث السماوات والارض زمین تے آسمانہ دی وراثت اللہ دی قرآن دی آیت پڑھ سا جائے میں حدیث نہیں پڑھ عزیزانِ من اللہ قرآن دی آیت فرمانے والی اللہ میراث السماوات والارض اگر ایک اور جاتے میرا رب فرمانے اللہ الارض یرسوہا من عباد میں اپنے بندیاں نو زمین دا وارث بنایا ہے گوئندہ قلعہ ایک کے وارث دو نے اللہ فرمانا ہے میں وارث ساتھ موڑ اللہ ہی فرمایا یاری سوہاب میں نہیں جیڑے میرے سالے بندے میں انہوں نے زمین دا وارث تو سر فقیر بندہ عاجز ناچیز عرض کرتا ہے اللہ بھی وارث ہوئے تو بندہ بھی وارث ہوئے تو مشرک نہیں ہویا نہیں ہویا بجائے بھولیا نہ بھولیا ہے بجائے وے با اللہ وارث ہویا ہے ان کسے لوے وراثت آئی نہیں بنائی ہو سے تے سانوس اپنی عطا نال وارث بنایا ہے اپنی وراثت کسے اس کے حصہ دیتا ہے تے جے اللہ تعالیٰ نو کسے حصہ دیتا ہوندہ تے مڑھوندہ شک سادہ دعویٰ سان اللہ وارث بنایا ہے اللہ وارث ہونے چکی سے دا محتاج نہیں اسی ہوں دی عطا نال وارث توجہ ہے
ایک آیت اور پڑھنا تاکہ مزید مسئلہ جڑا ہے وہ کھل جائے گا، کھل جائے گا مسئلہ توڑ چاڑ بھائی بھائی اللہ بھی ویندا ہے تے سندا ہے تے بندے بھی ویندے تے سندے نے تے اللہ بھی وارث ہے تے اللہ دے بندے بھی میں آیت پڑھیے اج روایت نہیں پڑھی روایت بعد پڑھنی عزیزان علی وقار او اللہ دا قران پڑھی اللہ فرماندے ہیں سبحان اللہ ما فی السما کرو جی دی زمین بھی ملکیت ہے آسمان بھی ملکیت ہے معاف السماوات بھائی صاحب توجہ فرمائیے اللہ نے قرآن سنی اللہ فرماتے ہیں قل اللہم مالک الملک آیت آگئی کہ جڑا سارا زمین نا آسمان نے انہاں دا مالک کون ہے قل محبوب پیارے مالک ملک کون ہے سارا اگلی آیت مزاحت ہو گئی فرمایا ملک میں رہیے تو تل ملک منتشا جن چاہواں ان اپنا ملک وچوں دے چھڑنا وطن سے الملک مم منتشا تے جن چاہواں اندے کول واپس لے لینا بھائی جی سمجھ آئیے کہ نہیں آئی یہ مطلب یہ ہویا اگر آپ جانے من توجہ فرماؤ با مالک تے اللہ ہی ہے لیکن آج جڑا میں پوچھا با آ کلا کیندا بار تو آندا میرا ہے میں کہی تے قرآن آندا میرا ہے شرک تے نہیں کرتا پیا اسے کہ شرک نہیں ہویا کیوں نہیں ہویا اسے کہ اس تو نہیں ہویا کہ وہ مالک ہی حقیقی ہے میں اون دے دتے نال مالک سبحان اللہ بھائی گل دی سمجھ نہیں رہی کہ تو مذاق کر ہے اسی جڑیاں چیزاں دے مالکاں اسی عارضی مالکاں او اصلی تے حقیقی مالک اے اسی ویکھنے چ وی اودی عطا نال پے وینے آں سننے چ وی اودی عطا نال پے وینے آں وراثت چ وی مالک اودی عطا نال آں زمیناں دے مالک وی اودی اس فرق نو بابی صاحب نہیں سمجھے نیٹ تے بہ کے آ کھڑ دے نو سنی شرک کر دے میں کہ بھائی شرک نہیں کردے مسئلہ سمجھ سارے پیر فقیر ولی اللہ جتنے اللہ دے نبی نے انہاں کول جتنیاں قوتاں ہوندیاں نے وہ اللہ دیاں عطا ہوندیاں نے ذاتی نہیں ہوندیاں مسئلے وچ فرق سمجھ دے طاقت ویکھن دی تے سنن دی میرے میٹھیا اللہ دیندا ہے اللہ عطا کردا ہے تے جس لے چاہے وہ واپس لے لیندا ہے پھر اللہ نال شرک کیویں ہو گیا میرے کول تے میرے واسطے چوے تے میں نہ بھی ایک چھوٹا جہا ڈنڈا ہونا چاہیے بڑا پٹا نہیں ہونا چاہیے آ جڑا مارے نا یہاں پیچھو بندہ چار مار کے آئے تے ایک پڑا ہے بڑا ڈنڈا ہوئے تو نقصان کرتا ہے نا پھر 302 لگ جائے ایڈا کوئی بندہ ہے نا کھنٹے بھائی صاحب ایسا ہے کہ اللہ تعالیٰ دے دین نو بندیاں اپنی مرضی دیاں وضاحتاں نال بنایا ہے جو جویں دا کسے دا مزاج ہوندا ہے وہ اونج دا دین نو مروڑا دے لے آپ نہیں سیدھے ہوندے بندے دی نسل دے دین نو تھوڑا جا موڑ دین بس ہڈا دل لانج کردا ہے نیٹ دے اتے خبیص خبیص قسم دے لوگ بہ کے رسول اللہ دے دین تے عمل کردے تہن تے پتہ ہی کوئی نہیں تھی تو نماز ہی غلط پڑھتی ہو نماز تو ہاتھ چھڑ کے پڑھی دی رفائی دین کری دال تھی تھی کہڑی نماز میں کیا مولوی جڑی گل دا تین پتہ لگا ہے اس گل دا پتہ سید علی اجمیری نے کیوں نہیں لگا مولوی جڑی تو پڑھنا ہے
تیری دا تے سن پتہ نہیں تے جڑی اسی پڑھنے ہوئے سید مہر علی شاہ ہوری پڑھدے سبحان اللہ سبحان اللہ تے جو نماز غلط پڑھدے ہوندے تے ولی بن سکدے ہیں بولے نہ ہو مہر علی شاہ اوراں دا ہاتھ بن کے نماز پڑھنا اس گل دی دلیل ہے پر نماز ٹھیک ہے کوڑے غلط رسول اللہ سرکار دے دین دے اوتے تحکم کر دین سینا زوری بھی کہہ دین اور بے کے بھی کہہ دین کمرے وچ لیٹ تے باہر نکل کے وکھین تے مت سواد آ جائے کھوڈے چ بہ کے لگیا رہنا باہر نکل تو کھوڈے چ کو پانی پائے تے باہر نکلے چوہا جلدی سمجھ آتی پی ہے کوئی نہ سجنوں پیارے ہو عزیزو اللہ تعالی مددگار ہے مسئلہ توڑ لے آندا ہے اللہ تعالی بندیاں دا مددگار ہے اللہ مشکل کشا ہے اللہ مددگار ہے اللہ مشکل کشا ہے بندیاں دا لیکن جڑے بندیاں وچ مشکل کشا اللہ بنائے نے وہ اللہ دی عطا نال مشکل کشا نے میرا روزہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ تحقیق حق جاریہ نعرہ رسالت یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد سمجھ آئیے کوئی نہ گل باجی ہوں پندرہ منٹ چل جائے گا نہ گھنٹہ میں تھوڑی نہ چلی نہ میرا بھی پٹرول ریزرو لگا ہے اسی بھی ریزرو لگے ہیں بھائی جی ہوں ڈیگر پیون دی جائے تو روزہ رکھے ہیں اسی ہے توجہ سر عزیزہ نے من میرے اللہ فرما دے اللہ مشکل کشا ہے اللہ دا قرآن فرما دے فَإِلَّا اللَّهُ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَالصَّالِحُ مُؤْمِنِينَ قرآن دوسری آیت فرما دے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیموا الصلاة فرمایا دنیا والے رب دی عطا کردا طاقت نال جبریل بھی تہاڈا مشکل کشا ہے جبریل بھی تہاڈا مولا ہے اور جتنے صالحین مومنین نے وہ بھی تہاڈے مولا نے ایں دی بھی پڑھ چھڈ گئی اے جڑا یا مولوی آ بھگ ایں دی بھی پڑھ چھڈ گا تے ہن کلے نہ تے چلا تے یا مہینہ اک بولی ہولی بول دے رہو بڑا لوڑ نہ جلدا توجہ ہے بھائی صاحب اللہ بھی مولا ہے جبریل بھی مولا ہے اچھا
اگر اللہ بھی مولا ہے تے جبریل بھی مولا ہے تے شرک کیوں نہیں ہویا؟ میں ہن تقریر جو اتنی کر لیا دی ہن تسی مینے دا جواب دیو، اللہ بھی مولا مننی بیٹھے ہیں تے جبریل نو بھی شرک کیوں نہیں ہویا؟ سبحان اللہ جی، اللہ تعالیٰ برکت عطا فرمائے۔ بھائی صاحب لو، یہ مطلب ہے کچھ بندیاں وچوں سمجھ آ گئی ہے کہ اللہ اپنی ذات وچ آپ مولا ہے، ان کسے مولا بنایا نہیں، وہ حقیقی مالک ہے، تے جبریل نو اللہ بنائے ہے جدو چاہے واپس لے لے۔ جبریل رب دی عطا نال مولا ہے، مولا ہے، سینے دا ٹیلے لا کے نہیں پیاندے۔ اللہ فرماتا ہے فَإِنَّ اللَّهَ هُوَ مَوْلَاهُ وَجِبْرِيلُ وَصَالِحُ الْمُؤْمِنِينَ، اور جتنے صالحین مومنین نے تہاڈے مولا نے۔ سر وہ یہ توجہ کہ نہیں، آؤ میرے عزیزو سنو، تے مسئلہ یاد کر لو، بھولیا جنا کئی نیٹ تے خبیث تو نویں نویں مسئلے دس دن وائس تو نہ بجرا دیا دھیان رکھیا جائے۔ کدی انٹرنیٹ تو دین نہ لینا، دین رسول اللہ سرکار دا مسجد اور مدرسہ ہی اور قرآن اور حدیث ہی۔ بھائی صاحب توجہ رکھیے میری طرف، اے میرے عزیز پیارے توجہ کرو، اللہ دا طریقہ سمجھو۔ بدر دا میدان مسلمان 313 نے تے کافر 1000 نے، انہاں کول تلواراں کوئی نہیں، انہاں کول تلواراں نے، انہاں کول سارے ہتھیار تے کھانے ہیں، انہاں کول بھوک دا عالم، انہاں کول پانی بھی کوئی نہیں۔ میرے نبی پاک سرکار خیمے دے اندر موجود کھجور دیاں پتراں دا خیمہ بنیا سی جیہدے وچ حضور تشریف فرما سن۔ میرے نبی پاک سجدے وچ سر رکھے آئے، عرض کیتی اللہ سونیا میرے غلاماں دی مدد فرما۔ حضور مدد کیندے تو منگی ہے، حضور کیندے تو مدد منگی ہے، بولو جا تھوڑا جا حال حالا کی گل کرنی ہے سمجھو۔ حضور مدد منگی اللہ تو، ایک تے منگن والے حضور نے تے دوجا منگن والے اللہ تو، وچ کوئی بندہ وچ کوئی رابطہ ممکن ہی نہیں۔ میرے نبی نے اللہ کو مدد منگی ہے، تے اللہ قرآن فرما کر محبوب سونیا اذ تستغیثون ربکم فاستجاب لکم۔ محبوب یاد کرو، جب تسی اللہ کو مدد مانگ رہے ساو تے اللہ تہاڈی دعا منظور فرمائی سی، اللہ منظور فرما لے، تسا منگی مدد اذ تستغیثون ربکم فاستجاب لکم۔ تسی منگی تے میں قبول کر لی، محبوب مدد منگی دینی ہے، یا اللہ تو کیویں مدد فرمائی ہے؟ اللہ جاندا تے کافراں نوں تلوار نہ اٹھائن دیندا، اللہ جاندا تے کافراں نے کر دیندا، اللہ جاندا اور کر دیو قادر نہ قادر ہے نا، اگر او جاندا تے کافراں نوں تلوار نہ اٹھیندی، انہاں دا دل نرم، او دل جے کمزور ہو جاندے، او دے ڈر کے نس جاندے، بیچارے بھاگ جاندے، انہاں دے دل وچ خوف پیدا ہو جاندا، ایسا نہیں کیتا۔ اللہ فرمائے جبریل گھوڑے تے بیٹھ جا، جبریل گھوڑے تے بیٹھ جا، میرے نبی دے غلاماں دے موڈے نال موڈا لا کے کھڑا ہو، مدد میں کراں گا، پر اج مددگار جبریل نوں بناواں گا۔ میں 300 ملائکہ دی ڈیوٹی لائی کہ جاؤ میرے محبوب دے غلاماں دی مدد کرو۔ قانون کی اللہ دسیا مدد میں کرنا، پر اپنے بندیاں دے وسیلے نال کرنا کردا لئی۔ ہن حضور نے منگی تے اللہ کولوں آئی، پر اللہ جبریل نوں گلیا بجا کریا۔ توجہ ہوئی، اللہ جبریل نے فرمایا جا مدد کریا۔ تو جناب سید الملائکہ جبریل امین مدد کرن آئے سر، حضور اے تے نہیں فرمایا بٹ جا سا تے اللہ تو منگی تو کیوں آیا؟ بولے نو اے سانو اج کل نا بندے آ دے اللہ سبحانہ و تعالی کو منگیا کرو، تسی بندے آ دے جا کے لیندے رہندے ہو، کہ بندے بیچارے کی شہر شہر میں کہتے ہیں نبی پاک سرکار اگے جبریل کی شہر
نہیں سمجھے نہیں سمجھے نہیں سمجھے حضور کے جبریل کی ہے اللہ تعالیٰ فرمایا جا مدد کر حضور دے سامنے جبریل گھوڑے تے سوار ہیں علامہ سیوطی نے لکھا ہے کہ جبریل دے جڑے سامنے والے دو دند نے انہاں دے اوپر غبار لگا سفر دی وجہ تے سرکار دے کول آ کے کھڑے ہوئے تد کیتی یا رسول اللہ اللہ فرماندا ہے والا قد ناصرکم اللہ ببدر سونیا تسی پریشان نہیں ہونا ہن اسی آ گئے اللہ دی مدد آ گئی مدد آ گئی مدد آ گئی بابا کہندا اے نظر ہو خا جائے بندے آندے نا کیوں نہیں مدد کردا تہاڈی میں کیا بہ جاؤ اے بہ جاؤ جیڑا تسی اعتراض نبی تے کردے ہو سیدھا اللہ تے ٹر جاؤ بالا کیوں نہیں کر گل نہیں سمجھ آئی اللہ کیوں نہیں مدد کرتا اودے بندے نہیں تو فرق کیا ہے اللہ دا وجہ قران نے بیان کی تھی کہ میں مدد کدو کردو اللہ فرماتا ہے انتم الاولون ان کنتم مؤمنین بنا پورے ایمان والے بنو تو مڑ تو مدد دیاں اللہ فرماتا ہے کتب اللہ الاغلبن انا ورسلی اللہ نے فیصلہ کر دیتا ہے کہ غالب میں آواں گا میرا نبی آوے گا لیکن مدد دو مدد اللہ فرما نظر امریکہ تو ہٹا نظر آئی ایم ایف تو ہٹا نظر سبز گنبد دلا نظر ہو خا جائے کونوں مکہ پر گئے نثار اب بھی تو ہو سکسی اے نازل رحمت پرور کوئی ابو بکر اڑا کیتا لے کے آؤ کوئی علی اڑا کیتا لے کے آؤ پڑھے کیتے کمزور جنہاں نو سمجھ نہیں آئی میری ڈیوٹی ہے ایک گل سمجھائن تو بغیر گل نہیں میں کی کہنا چاہ رہا ہوں بھائی ساڈی مدد کیوں نہیں ہوندی مولوی صاحب مسئلہ کیتا جڑا بسم اللہ پڑھ کے دریا داخل ہوے دریا راہ دے چھڑے ماچھی اس دے جمعہ پڑھنا ہے اس جا کے دے کھلیے نال دریا پار کیتا تو دو بھی آ گیا اس آ گیا صاحب نو راتی دو دا گلاس پیش کر کے آکھے مولوی جی بڑے بڑے مسئلے سنے آئے پر جڑا آج کیتا ہے سکھ بن گئے مر گیا اتو بڑا بڑا کے آج یا بسم اللہ پڑھیے دریاؤں پار وہ دو پڑھیے مولوی صاحب آکھے واقعی یہ میں ہوئے ہیں کیتا ہوں نام مسئلہ میں لنگ کے آیا تھا میری کرامت مشہور ہو جائے گی مولوی ہوری دریا پار لگ جائے گی مولوی ہوری پہلا پیر دریا ڈوب کے وچ لگ جائے گی ہن دسو ماچھی اچ تے مولوی اچ فرق کی سی رسے دا ماچھی کو گل تے بھروسہ کیتا و سائیں جو آندا پیا و جڑا اک واری بسم اللہ پڑھے میرا دس ہن رسے دے سائیں مارنے تے جے وچ رسا لایا وی اسا پاکستانیاں لیندے اے وچ رسا جو رسا وی امریکہ آئی ایم ایف اے سائیں مویا رسا وچوں نکل جاندا تے مالک تے کلیاں بھروسہ کر لیندا تے کئی پیڑا ساڈا وی پار ہو جانا
ਸਾਥੇ ਰਸਾ ਨਹੀਂ ਸੁਣੋ ਰਿਆ ਭਾਈ ਜੀ ਸਮਝਦੇ ਪਏ ਹੋ ਤੇ ਕੋਈ ਹੁਣ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਪਰ ਰਸਾ ਸਨ ਨਹੀਂ ਪਿਆ ਛੱਡਦਾ ਜਾਂ ਅਸੀਂ ਰਸੇ ਨਹੀਂ ਪਿਆ ਛੱਡਦੇ ਬਹਰਹਾਲ ਕੋਈ ਜੋੜ ਦਾ ਡਾ ਲਗਾ ਲਾ ਹੈ ਕਿ ਨਾ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਸਾਡੀ ਮਦਦ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਕਿ ਤੁਸੀਂ ਕੱਲ ਨੂੰ ਆਖਣਾ ਨਹੀਂ ਅਮਰੀਕਾ ਕੀਤਾ ਅਮਰੀਕਾ ਨੇ ਇੱਕ ਪਾਸੇ ਕਰਕੇ ਜੇ ਮੇਰੇ ਕੋਲ ਤਾਲਿਬਾਨ ਮੰਗੀਏ ਤੇ ਮੈਂ ਕਰ ਛੱਡਾਂ ਇਹ ਅਮਰੀਕਾ ਉੱਥੇ ਹੀ ਨਾ ਸਹੀ ਅਲੀ ਤਰ੍ਹਾਂ ਨਾਲ ਕੱਢਿਆ ਬੋਲੇ ਨਾ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਵਿੱਚ ਅਮਰੀਕਾ ਆ ਗਿਆ ਕੋਈ ਨਾ ਇਹਦੀ ਸੁਪਰ ਪਾਵਰ ਉੱਥੇ ਹੀ ਨਹੀਂ ਚੱਲੀ ਇੱਥੇ ਸਾਡੇ ਵਾਲੀ ਚੱਲਦੀ ਹਾਲਾਂਕਿ ਸਾਡੇ ਕੋਲ ਐਟਮ ਬੰਬ ਅੱਛਾ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਮੰਮਾ ਨਾਲ ਨਹੀਂ ਲੜੀਂਦਾ ਸੀਨਿਆਂ ਵਿੱਚ ਇਸ਼ਕ ਰਸੂਲ ਦਾ ਹੋਵੇ ਤੇ ਲੜੀਂਦਾ ਥਾਂ ਨਿਰਿਆ ਬੰਬਾ ਨਾਲ ਲੜੀਂਦਾ ਹੁੰਦਾ ਤੇ ਮੁੜੋ ਤੇ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋਲ ਬਾਲੇ ਤੇ ਮੁਸ਼ਰਫ ਸਾਹਿਬ ਪੁਆਇੰਟ ਤੇ ਲੱਗੇ ਪਹਿਲੇ ਫੋਨ ਤੇ ਪੁਆਇੰਟ ਤੇ ਲੱਗਿਆ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਪਹਿਲੇ ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਦੂਜੀ ਦੁਨੀਆ ਬਾਹਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਤਵਜੋ ਹੈ ਸਰਖੇ ਨਹੀਂ ਉਹ ਅਬੀਦੋ ਸਾਥੀਓ ਅੱਲਾ ਮਦਦ ਕਰਦਾ ਹੈ ਅੱਲਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾਏ ਪਰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਵਸੀਲਿਆਂ ਨਾਲ ਹੁਣ ਤਕਰੀਰ ਦੀ ਸਮਝ ਲੱਗੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਹੁਣ ਇਹਦੇ ਉੱਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਰਵਾਇਤ ਵੀ ਸੁਣਾਉਣੀ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ ਹਦੀਸ ਮੌਜੂਦ ਹੈ ਹਦੀਸ ਪਾਕ ਮੌਜੂਦ ਹੈ ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾ ਯਜ਼ਾਲੁ ਅਬਦੀ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰਾ ਬੰਦਾ ਜਦੋਂ ਨਵਾਫਿਲ ਦੇ ਜ਼ਰੀਏ ਮੇਰੇ ਕਰੀਬ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਹਾਂ ਫੈਜ਼ਾ ਅਹਬਬਤੁਹੁ ਫਕੁੰਤੁ ਸਮਹੁ ਅਲਲਜ਼ੀ ਯਸਮਾਉ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਕੰਨ ਬਣ ਜਾਣਾ ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਉਹ ਸੁਣਦਾ ਹੈ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਬਣ ਜਾਣਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਉਹ ਵੇਂਦਾ ਮੈਂ ਉਸ ਬੰਦੇ ਦੇ ਹੱਥ ਬਣ ਜਾਣਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਉਹ ਖੜਦਾ ਹੈ ਹੁਣ ਅੱਲਾ ਵਜੂਦ ਤੂੰ ਪਾ ਕੇ ਫਿਰ ਇਹਦਾ ਮਤਲਬ ਕੀ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਤਾਲਾ ਹੱਥ ਬਣਦਾ ਹੈ ਉਹ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਅੱਲਾ ਆਪਣੀ ਕੁਦਰਤ ਦਾ ਫੈਜ਼ ਉਹਦੇ ਹੱਥ 'ਚ ਪਾ ਛੱਡਦਾ ਹੈ ਫਿਰ ਉਹ ਆਮ ਬੰਦੇ ਹਾਰ ਨਹੀਂ ਪਕੜਦਾ ਮੁੜੋ ਬੈਠਾ ਇੱਥੇ ਹੋਵੇ ਤੇ ਫਾਤੂ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਵਲੀ ਨੂੰ ਆਪਣੇ ਕੁਦਰਤ ਦਾ ਫੈਜ਼ عطا ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਵਲੀਆਂ ਦਾ ਮੁਨਕਰ ਹੋਏ ਹਦੀਸ ਨਾ ਪੜ੍ਹ ਸਕਦਾ ਹਾਲਾਂਕਿ ਇਹ ਵੀ ਬੁਖਾਰੀ ਹੈ ਲੇਕਿਨ ਕੂੜਾ ਇਹ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ ਇਹ ਆਦਤ ਹੈ ਹਰ ਫਿਰਕੇ ਦਾ ਵਕੀਲ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਦਾ ਦਲੈਲ ਲੈ ਆਉਂਦਾ ਹੈ ਸੁਣੀਆਂ ਸਾਰੀ ਗੱਲ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਤਾਂ ਕਿ ਬੰਦਾ ਸਾਰੀ ਸਾਰੀ اے میرے پیارے عزیزو میرے سجنو یاد فرما لو ساڈے ایمان اور عقیدہ کیا ہے حضرت یعقوب علیہ السلام دی آنکھاں چ روشنی ختم ہو گئی انہاں نوں نظر آونا بند ہو گیا وپیت کینا حضرت یوسف نو پتہ لگا کہ میرے بابا جان دی اکھاں دی بنائی ٹر گئی ہے تے آپ فرما دے اذهبوا بقمیصی ھذا میرے بچوں میں تم دوبارہ سنا رہا ہوں جناب یعقوب علیہ السلام کی آنکھیں بنائی چلی تو یوسف علیہ السلام کو پتہ لگا کہ اللہ دے نبی نے دعا نہیں فرمائی دوائی بھی نہیں گلی با قطرے نے پا لیا فرمایا اذهبوا بقمیص هذا اے میری قمیض لے جاؤ فألقوه على وجه ابي اس قمیض نو میرے بابا جان دی آنکھاں تے لایا جے ادا نہ کرے گا فَأَلْقُوهُ عَلَى وَجْهِ أَبِي يَأْتِ بَصِيرًا جدا
جدو کرتا اکھاں نال لگے گا روشنی واپس آئے گی روشنی کیوں نہیں منگی انہیں یہ کیوں آکھیا کمیز رہ جا آئی آلِ سنت دا کی دا جے جڑا حضرت یوسف علیہ السلام بدینی تے اللہ یہ پر جے اڑیو دے محبوبہ دے نال کمیز لگ جائے ان دے وسیلے نال قرآن اچ کہے بھائی اذا مریض فہو یشفین ہر بیمار نو شفا اللہ دیندا ہے لیکن جیڑا کرتا رب دے محبوباں دے سونے وجود نال لگ جائے او دے اندر بھی شفا دی تاثیر پیدا کر دیندا ہے میرا رب آج ایسا لکیتا ہے اہل سنت جن بندے سمجھ دے تو آندے تسی بندیاں کول جاندے ہو تسی بابیاں کول جاندے ہو تسی شرک کردے پئے ہو تسی اللہ دا راہ ہی ہٹ دیتا ہے او میں کہیا سانا ہلائے سانو اے راہ اللہ دے نبیاں تے اللہ دے قرآن وکھائے حضرت ایوب علیہ السلام سات سال بیمار رہے بولو کتنے سال بیمار رہے سات سال سات مہینے بیمار رہے تے پھر دعا منگی بھی یا اللہ من صحت دے تے تسی کی سمجھ دے ہو جیس ساری کائنات کون نال بڑھائی ہو صحت ریک نہیں دے سکتا بولو ساری کائنات اللہ صرف ایک بار یا کہے کون من جا ساری کائنات من دریا پائیڈی سونی آرہے بن گی جو فرما دا کون تے حضرت ایوب دی صحت نہیں ہونی اللہ فرمایا یو پیارے اور خود پیری دلی کہا اور خود پیری دلی کہا مغتسل باردوں و شراب فرمایا میری ایک قمیص لے رہو میری قمیص لے جاؤ اکھا دلایا جی بینائی واپس آئے گی ایوب رو اللہ فرمایا ایوب پیران زمین تیرے گڑ تیری دکڑ نار پانی نکلے گا تھنڈا پانی پیلوی گرم نار ڈالے میں تیلو سیت دے دے آگا تو میرا سوال ہے اللہ اس پانی تو منے سیت دے دا ثابت ہوا ہے قرآن دست ہے کہ جیڑا پانی اللہ دے محبوباں دے پیراں نال لگ جائے وہ بھی صحت دیندا ہے جنوں نال پھوکا لگ جائے وہ بھی صحت دیندا ہے تو بھائی صاحب اے کوڑے ہے انہاں تو ذرا بچیا کرو اپنے آپ نو رسول اللہ سرکار دے دین نال جوڑ کے رکھو دین اصلی جیڑا اللہ دے ولیاں والا بابیاں والا دین لیکن دو نمبر بابیاں تو میں تو انا نہ بچیا شریعت دی حدود نو توڑنے آلے شریعت دی حدود دی مخالفت کرنا لے شرع شریف دی مخالفت کرنا لے دو نمبر بابیاں تو بچیا کرو بابا ان منیا کرو جس کی ہر ایک ادا سنت مصطفیٰ ایسے پیر طریقت پہ لامل ہے دو نمبر مال کو بچنا چاہیے بالکل بندہ نہ چنگا ہوئے چنگیاں دے نال لگ جائے بندے دا بیڑا تار جائے تے بندہ بڑا چنگا ہوئے بیڑیاں کو مان لگ ہوئے تو اندے دروں نیکیاں دا نور ختم ہو جی ہون آج کل تسی مان دیو ان فیس بک تے میں یہ سوال نہ فیس بک تے بے بے کہ ایمان نہ ضائع کر لیا عزیز پیارے سنو تے یاد فرمالو اللہ دا ولی بول کے فرمانا ہے نال کو سنگی سنگے نہ کریے تے کل نو لاجنا لا سنگے نہ کریے کل نو لاجے نہ لائے
مدد اللہ کرتا ہے مگر اللہ اپنے محبوباں دے وسیلے نال کرتا ہے اللہ مالک ہر شے دا ساری کائنات دا میرا بھی تے تہاڈا وی ان دا کوئی شریک نہیں پر اپنیاں صفتاں وچوں اللہ سانوں تانوں ولیاں نوں صفتاں عطا کردا ہے جیڑا ان دا جتنا زیادہ پیارا ہوئے اونی زیادہ صفت عطا کردا ہے رسول اللہ دی امت دے ولیاں نوں مولا علی صحابہ پاک جی منن والے اس راہ تے چپ کر کے چلے رہو سائیاں دے نال محبت کریا کرو تے ادب کریا کرو بے ادباں تو بچیا کرو تے بے ادبی تو بچیا رمضان دا مہینہ ہے جنہاں کول پیسے مال ہے جے نا اندر رکھیا جے ان گنو ایک واری کٹ کے باہر حوال واو اُلی لگ جائے تے خراب ہو جاندے جے گن کے تے چلی سوائی زکات کٹ دیو 300 روپیہ ایک بندے دا اُشر بنتا ہے فطرانہ اذان نماز عید دی پڑھن تو پہلا پہلا فی بندے جڑا پہلے دن بچہ پیدا ہویا اوندے تو لے کے بوڑھے تک ساریاں دے اُتے فطرانہ 300 روپیہ ایک بندہ اپنا فطرانہ کٹ کے مدرسے نال سنت دین دیو مدرسے نال دے سکدے تے اپنے محلے کو غریب وچ اون دے غریب ہوے اے نہ ہوے کو آکھے میری گڈی پٹرول پاون والا ہے تے میں فطرانہ دے وہ تے غریب نہ ہویا تو غریب ہیں تے انہاں کو دے سکدے ہو جڑے پروفیشنل بگرز نے پیشہ ور بیکاری لوگ ہوندے نے وہ بڑے امیر ہوندے انہاں کو لگدا نہیں لگدا مدارے سارے دین نال بیٹھے او دے نال پھر دین دا کام ہوندا ہے صدقہ جاریہ وچ کنورٹ ہو جڑے بھائی روزہ نہیں رکھ سکے او روزہ رکھ جڑے اعتکاف نہیں بیٹھ سکے اج تو نفلی اعتکاف دی نیت کر کے مسجد میں بیٹھ جاؤ اور اپنے آس پاس دے غریب بھائیاں دی مدد کریا کرو سارے بھائی نماز پڑھیا کرو اور سارے بھائی حضور دے دین دے قریب ہو جاؤ مدینے شریف دی حاضری دی کوشش کرو اللہ تعالی میری سارے